اج کل پانی تے لان دی ضرورت کوئی نہیں، کیونکہ برسات دا موسم اے۔ روزانہ دوسرے دن بعد بارش جیہڑی ہوندی رہندی اے تے بابا جی ہوناں دے جنے وی بوٹے نیں، ساریاں نوں پانی ملدا رہندا اے۔ بابا جی ہوناں دے دربار دی جناب سیر کر لئی، حاضری لوا لئی اساں وی۔ تے ہن تہانوں لے کے چلنے آں جی اسی اپنی کھیتاں دی طرف۔ تے جیہڑی جتی رکھی سی، اوہ جناب اسی جتی جیہڑی اے نا ہن پھڑنے آں تے چلنے آں جی ہن سدھے کھیتاں دی طرف۔ ایہہ جی دیکھ سکدے او، ماشاءاللہ، ماشاءاللہ، ایہہ چھوٹے چھوٹے کدو لگے نیں۔ راتی جیہڑے نا کافی کدو اوہ توڑے نیں تے ہن اج جیہڑے توڑنے نیں، اوہ شام دے وقت کدو توڑنے نیں۔ سویرے سویرے جناب گاہک آ گئے نیں، گڈیاں لگ گئیاں نیں اڈیاں دے اتے، مال جان ڈیا وے تے دھڑا دھڑ جناب تولیا جان ڈیا وے۔ کیا بات اے، سپیٹاں مارو سپیٹاں۔ السلام علیکم جی، welcome to my new vlog. میں تہاڈا دوست سلطان شیخ، پنجاب دے خوبصورت صنعتی شہر سیالکوٹ توں، پنڈ پورب کلیر، اور تسی ویکھن ڈئے او میرا یوٹیوب چینل اپنا پنجابی ولاگ۔ صبح صبح جی سیر واسطے باہر نکلے آں، جتی ہتھ دے وچ پھڑی اے تے ننگے پیری جو مزہ آندا اے نا، اوہ جتی دے نال نہیں آندا۔ کوئی ادھا گھنٹہ بغیر جتی توں زمین دے اتے چلیا جائے، جتی دے بغیر چلیا جائے، زمین دے نال جناب پیر لگن، جسم ٹچ ہوئے زمین دے نال، تے بڑی اچھی تاثیر جیہڑی نا جسم نوں جاندی اے۔ کھیتاں دی طرف جان ڈئے ہاں تے سوچیا صبح صبح تہانوں بابا جی ہوناں دے دربار دی سیر کروائی جائے تے فیر جناب لے کے نا جاواں گے اسی تہانوں اپنے کھیتاں دی طرف۔ ماشاءاللہ کھیتاں دے سنگم دے وچ بابا جی ہوناں دا بڑا خوبصورت دربار۔ صبح صبح لوک ایتھے سیر واسطے آندے نیں۔ ہن ٹائم گزر گیا، کیونکہ 7 the time جیہڑا اوہ ہو گیا تے ایس ٹائم ایتھے رش نہیں ہوندا کوئی وی۔ صبح صبح جدوں لوک آندے نیں تے سب توں پہلاں آ کے جناب دربار دے احاطے دی خدمت کردے نیں، بوٹیاں دی صفائی کرنی اے، جگہ دی صفائی کرنی اے، اس توں بعد پانی شانی دی ضرورت اے تے لانا اے۔ اج کل پانی تے لان دی ضرورت کوئی نہیں، کیونکہ برسات دا موسم اے۔ روزانہ دوسرے دن بعد بارش جیہڑی ہوندی رہندی اے تے بابا جی ہوناں دے جنے وی بوٹے نیں، ساریاں نوں پانی ملدا رہندا اے۔ تے جدوں ضرورت ہوندی اے، نلکا بابا جی ہوناں دا اوہ پچھے لگا اے جناب، اوتھوں دوست پانی لیندے نیں تے جناب بوٹیاں نوں لاندے نیں۔ تے ایس ویلے اینا کر خوبصورت دربار لگن ڈیا جی، جیہدی انتہا کوئی نہیں۔ ماشاءاللہ گلاب دے پھل جیہڑے نیں اوہ لگے نیں، ہور وی جیہڑے بوٹے نیں جناب، اپنا بڑا اک خوبصورت منظر جیہڑا نا اوہ پیش کرن ڈئے نیں۔ ایہہ ویکھ سکدے او کنے سوہنے درخت جیہڑے نیں نا لگے نیں۔ تے ایس طرف جیہڑا اے اوہ وے جناب گلاب تے موتیا۔ بابا جی ہوناں دے دربار دی جناب سیر کر لئی، حاضری لوا لئی اساں وی۔ تے ہن تہانوں لے کے چلنے آں جی اسی اپنی کھیتاں دی طرف۔ تے جیہڑی جتی رکھی سی، اوہ جناب اسی جتی جیہڑی اے نا ہن پھڑنے آں تے چلنے آں جی ہن سدھے کھیتاں دی طرف۔ تے جیہڑی فصل لائی اوتھے، تہانوں اوہ فصل دکھانے آں، فصل نال کیہڑی فصل لائی اور اتاریا کی جان ڈیا جی۔ تے ہن سدھے جی اسی پیلی دے وچ۔ رستے جناب اینے کر خراب ہو گئے نیں کہ ویکھ سکدے او پچھے کس طرح گیلاں پئیاں نیں۔ تے گیلاں جیہڑیاں نا، ظاہر اے مونجی دا سیزن سی، ایتھوں دی لنگھ کے جاندے ہن جناب اپنا ٹریکٹر، تے کچے رستے نیں، اوہدے نال رستے خراب ہو جاندے نیں۔ تے کھیتاں دے کول اسی بالکل پہنچ گئے آں۔ تے تہانوں کرانے آں جناب سویرے سویرے اپنا کھیتاں دی سیر۔ ایہہ جناب جیہڑی اسی فصل لائی اے نا، ایہہ کدو دی فصل اے تے کدو ماشاءاللہ بڑا سوہنا لگا اے۔ ایہہ جی دیکھ سکدے او، ماشاءاللہ، ماشاءاللہ، ایہہ چھوٹے چھوٹے کدو لگے نیں۔ راتی جیہڑے نا کافی کدو اوہ توڑے نیں تے ہن اج جیہڑے توڑنے نیں، اوہ شام دے وقت کدو توڑنے نیں۔ تے پرلے پاسے جیہڑے نیں اوہ پھوٹاں دی فصل تہانوں اگے وی کافی دفعہ دکھائی اے، دو تن ویڈیو جیہڑی نا ساڈی اس فصل دی بنی اے۔ تے ایہہ ای زمیندار دا وعدہ ہوندا اے کہ اگر موسم صحیح ساتھ دیوے اور ٹائم دے نال فصل تیار ہو جائے تے فصل جیہڑی اے کجھ نہ کجھ منافع دے کے جاندی اے۔ تے چلنے ہن اوہ پچھے جدھر پھٹا توڑن ڈیا طیب نال دوسرے دوست جیہڑے نیں، اوہناں دی طرف چلنے آں جی۔ لؤ جناب، ایہہ میرا بٹیرا جیہڑا جے، ایہہ جناب پٹھے وڈھن ڈیا تے نال کی کرن ڈیا، بٹیرے ہوناں کول پچھنے آں۔ ہاں جی بٹیرا جی، کی ہون ڈیا سویرے سویرے؟ مال دا چارہ وڈھن کٹن ڈیا۔ اچھا۔ تے پھٹا نالے توڑن ڈیا۔ تے پھٹا توڑ لیاں نیں کہ نہیں؟ توڑن ڈئے نیں۔ اوہ جی پچھے پھٹا توڑ کے تے کھڑن ڈئے نیں۔ تے سویرے سویرے پھٹا توڑ کے جیہڑے نا بازار لے کے جائیے تے وکری ہوندی اے شام تک۔ تے جے اگر ٹائم زیادہ ہو جائے تے فیر اوکھا ہو جاندا کم کہ دیہاڑی بندے دی لگے۔ تے بلوچ ہونی اپنے جانوراں واسطے چارہ وڈھن ڈئے نیں۔ تے بلوچ جی، سویرے سویرے کم دا مطلب بنے لا چھڈنا اے۔ آہو۔ تے فیر اس توں بعد کی کرنا اے؟ ریڑھا لیانا۔ آہے، ریڑھا آ جائے گا ایتھے؟ ایتھے تے چکڑ ای بڑا اے۔ اوئے، ساڈا ٹریکٹر اے کہ۔ اچھا، آہ خیراں ہوئیاں نیں بلوچاں دیاں جی، خیراں ہوئیاں نیں۔ تے چلنے آں جی، اودھر وی جا کے ویکھنے آں کی صورتحال اے۔ تے زاہد نے کنا کر کم مکا لیا، ہور رہندا کہ کرنا ای اے؟ کرنا اے۔ اچھا، کون کون آیا؟ کھڑنیاں نیں اودھر۔ تے چل توں پٹھے وڈھ، فیر میں اودھر جانا، ٹھیک اے؟ جاؤ۔ زاہد جی پھٹا جیہڑے نا تولن ڈئے آ۔ آ جا وی آ جا، دھیان نال سٹیں، دھیان نال، دھیان نال، دھیان نال پترا، دلتاں نہ پے جائے۔ ڈاکٹر صاحب، کھاؤ پیو، پھٹاں تہاڈے واسطے حاضر نیں۔ آئے جناب، کھانے آں جناب، صبح صبح بس سیر کیتی، ایہدا ای بڑا مزہ آیا وے۔ اچھا۔ سارا کجھ اپنا ای اے، ایہناں دی کیہڑی گل اے جناب۔ سپیڈ نال واپس آنا، ٹھیک اے؟ اوئے، توں وی سنن ڈیا؟ جلدی جلدی، سپیڈو سپیڈ کم کرو۔ سویرے سویرے جناب گاہک آ گئے نیں، گڈیاں لگ گئیاں نیں اڈیاں دے اتے، مال جان ڈیا وے تے دھڑا دھڑ جناب تولیا جان ڈیا وے۔ کیا بات اے، سپیڈاں مارو سپیڈاں۔ سویرے سویرے جیہڑا توڑ لینا، منڈی بھیج لینا، بازاراں چ بھیج لینا، اوہ ای فائدہ وے کہ دکاندار دی وی جیہڑی اے نا، چلو وکری اچھی خاصی ہو جاندی اے۔ تے جے کھڑیے 12 وجے تے فیر اوکھا ہو جاندا کم، گاہک اس ویلے ملنا بڑا مشکل ہو جاندا وے۔ مار وی سپیڈ مار۔ لاؤ ہاں لالا جی، سوہنیاں چن کے لاؤ۔ ایہہ جناب دانے چیک کرو۔ لالا جی، اج سارے وکنے چاہیدے نیں، ٹھیک اے؟ اللہ دے حکم نال جناب۔ ماشاءاللہ، ریڑھی فل ہو گئی اے تقریباً 4 توں 5 من جیہڑی اے نا پھٹ، اوہ جناب ایہدے اتے لد دتی اے۔ ایہہ ہن جائے گی روڈ دے اپر، مسافر آن دے تے جناب پنڈاں دیاں شرینیاں کھان دے تے انجوائے کرن دے۔ جدوں ساڈی ایہہ دیسی پھٹ کھان دے نا تے پتہ لگے گا جناب۔ ماشاءاللہ، ایہدا رنگ چیک کرو، ویکھ کے جیہڑا نا بھکھاں مٹدیاں نیں۔ آئے ہائے، سوہنیاں پھٹاں تے پیور دیسی پھٹاں نیں جی ایہہ۔ تسی وی دھیان کرو نا کہ معدے جگر واسطے بہت اچھی چیز۔ بالکل جی، بھائی ہونی کہن ڈئے نیں کہ دسو معدے جگر واسطے زبردست اے۔ ایہدے نال جناب گیس نفاذ جیہڑا اے نا، اوہ وی جاندا اے۔ تے جیہڑا جناب تہانوں کہندے نیں ساڈی ہوا نہیں سردی، ویکھیو جناب، دڑل دڑل پد وجدے نیں کہ نہیں۔ میں کہندا بھکھ وی خوب لگے گی۔ لؤ جناب، اج دی سیر کر لئی۔ صبح دی جناب مارننگ واک ہو گئی ساڈی، کھیتاں دی سیر ہو گئی، ساڈے کم شم جیہڑے اوہ بالکل ختم ہو گئے نیں۔ ہن بس تیاری اے کہ گھراں نوں جائیے تے جا کے اپنا جناب ہور کم کریے۔ تے ایہدے نال ای جی ویڈیو ہو گئی مکمل۔ اگر ویڈیو لگے چنگی، ویڈیو نوں لائک کرنا اے، کمنٹ باکس وچ اپنی رائے دینی اے۔ تے جیہڑے دوست چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی چینل سبسکرائب کر لو تاکہ آن والی ویڈیو تہانوں بر وقت پہنچدی رہے۔ مینوں دیو اجازت، ہمیشہ خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔